یا قیوم اے میاں حضرت ابراہیم ٹر دے رہنے تے واپس چلے گئے تے دامن پھیلا کے کہندے نے رب کریم میں اپنی بیوی تے اپنے پتر نو خالی زمین وچ چھوڑ کے آ گیا اے میرے رب کریم تو لوکاں دے قافلاں دا رخ انہاں دے پاسے کر دے اللہ اوتھے رونقاں نو بحال کر دے اپنی قدرت دے خزانیاں دے وچوں انہاں نو پھل بھی عطا کر دے سیدہ حاجرہ دے صبر دا پیمانہ چھل کے آجے میاں دیکھے جدو شوہر بھی اکھاں تو دور ہو گیا ستو بھی مک گئے تے کھاننو شے بھی کوئی نہیں ہن اسماعیل تڑپ رہے آئے پانی چاہی دے دودھ چاہی دے ہن کی کریے کائنات دی کوئی شے بھی موجود کوئی نہیں جے اے ماں حاجرہ نے دوڑنا شروع کیتا جے صفا تو چلی آنے مروا دی پہاڑی والے دوڑیاں نے پھر مروا تو چل کے وعلى آله وأصحابه أجمعين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ صدق الله العظيم رب زدني علما ورب زدني علما ورب زدني علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم صل على روح محمد في الأرواح اللهم صل على بلد محمد في البلاد اللهم صل على جسد محمد في الأجساد اللهم صل على روضة محمد في الرياض یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم درود پاک معزز محترم دوستو بزرگو بھائیو گزشتہ جمعے دی مناسبت دے نال میں چند آزمائشاں دا ذکر کرنا چاہنا اللہ رب العزت کے دعا ہے کہ اللہ حق سچ کہن دی توفیق نصیب فرمائے اور سنن تو بعد اللہ عمل کرن دی توفیق نصیب فرمائے دوستو اللہ دا قرآن کہندا ہے
کیا لوگاں نے ایک گمان کر لیا ہے کہ ایمان لیاؤں تو بعد وہ آزمائے نہیں جان گے؟ پھر عرض کرنا اللہ دا قرآن کہندا ہے کیا لوگاں نے ایک گمان کر لیا ہے کہ ایمان لیاؤں تو بعد انہاں نوں سکھ ملے گا، آرام دی زندگی گزارن گے؟ انج نہیں ہونا۔ جیڑا بندہ ایمان لے کے آ گیا ہے او دے اتے دکھ آنے نے، تکلیفاں آنیاں نے، پریشانیاں آنیاں نے، تے کامیاب او بندہ ہوئے گا جیڑا رولا نہ پائے، شور نہ کرے، بلکہ صبر کرے۔ کی کرے؟ صبر کرے۔ دوستو، ایمان لے آؤں تو بعد آزمائشاں، دکھ اور تکلیفاں آؤندیاں نے، لیکن دکھ اور تکلیفاں درجہ بدرجہ، یا آسان لفظاں دے وچ تسی انج سمجھ لو کہ جتنا ایمان زیادہ ہوئے گا اتنی آزمائش مشکل ہوئے گی اور سخت ہوئے گی۔ جس بندے نے کلمہ پڑھے ہے وہ بھول جائے کہ انہوں سکون دی زندگی ملے گی۔ ایدہ معنی اے نہیں کہ جڑا کلمہ پڑھ لیندہ وہ مشکلاتاں وچ آ جاندہ، نہیں۔ رب کہندہ جدوں تو کلمہ پڑھ کے میرا ہو جانا ہے، جدوں تو کلمہ پڑھ کے ساڈا بن جانا ہے، اسی پھر ذرا تیرے درجات نو بلند کرن واسطے تینو آزمائش دی پٹھی وچ پا دینے ہاں۔ تیرے درجات بلند کرن واسطے اسی ذرا تینو کو دکھ دینے ہاں، تکلیفہ دینے ہاں۔ تے ایمان جتنا زیادہ ہوئے گا آزمائش اتنی سخت ہوئے گی۔ جن نے جڑا آلے دے وچ بے کے کلمہ پڑھے ہے انہوں او دے مطابق دکھ پہ مل دے، جن نے کراچی دی سرزمین تے بیٹھ کے کلمہ پڑھے ہے انہوں او دے مطابق دکھ پہ مل دے نے، جن نے چنگ دی سرزمین دے اتے کلمہ پڑھے ہے انہوں او دے مطابق دکھ پہ مل دے نے، تے جن نے مصطفیٰ دی گود وچ کلمہ پڑھے ہے اس آل رسول نو، حسن تے حسین نو او دے مطابق دکھ پہ مل دے نے۔ جڑا والا دے رہن والے آ، اے میں گل کر رہے ہیں پیغمبرہ تو بعد والے آ انسانہ دی، تے جدو انبیاء تو بعد، انبیاء وہ ہستی ہیں جو معصوم ہیں۔ کیا ہیں؟ نبیاں تو بعد کوئی معصوم ماں نے جمنا نہیں۔ اے او ہستیاں نے جیڑیاں پیغمبر تو بعد نے، اللہ نے انہاں نو بڑی شان، عظمت، فضیلت اور رفعت عطا کیتی ہے، تے جے انہاں نو انیاں تکلیفاں نے کیونکہ اے ایمان والے نے، تے پیغمبراں تو بڑھ کے کائنات دے وچ ایمان والا، تے رب کہندا ہے ایمان جنہ زیادہ ہوئے گا آزمائش بھی اتنی سخت ہوئے گی۔ آئیے میں بتانا چاہتا ہوں کہ ابراہیم علیہ السلام پر اللہ تعالیٰ نے کیسی آزمائشیں ان کو دیں، آزمائشیں کیا تھیں، اور آزمائشوں کے بعد انہوں نے صبر کیا، پورے اترے، اور بعد میں اللہ تعالیٰ نے ان کو انعام کیا عطا فرمائے۔ میں آپ کی خدمت میں عرض کرتا ہوں۔
جدو مناظرہ ہویا نا نمرود دے نال ابراہیم علیہ السلام دا تے جھوٹا پہ گیا، چپ کر گیا. گزشتہ جمعے میں نے عرض کیا تے ساریاں نے نا، ساری قوم نے آکھیا اوے جے اپنے الہ دی، اپنے معبوداں دی مدد کرنا چاہندے ہو تے ابراہیم دا مقابلہ کر لو، ادا کچھ کر لو. خالق مخلوق کی مدد کرتا ہے یا مخلوق خالق کی مدد کیا کرتی ہے؟ آئیے آزمائش کیا تھی اور ان پر صبر کیسا تھا، توجہ کیجیے. الہ العالمین نے اعلان فرمایا، میرے معزز سامعین، چشم فلک نے وہ نظارہ دیکھیا کہ جدوں اللہ دے پیغمبر دے مقابلے دے اندر وقت دا بادشاہ لا جواب ہو گیا تے اعلان کر دیتا گیا کہ جی ہن ایک وڈی اگ جلانی چاہیے تاکہ ابراہیم علیہ السلام نو اس اگ دی نظر کر دیتا جائے. میرے معزز سامعین، تاریخ دے اندر آندے عورتاں نے منتاں منگیاں نے کہ جی میری بیماری تو مینوں جے شفا مل جائے تے میں ابراہیم نو جلان واسطے اینیاں لکڑیاں دیواں گی. اللہ اکبر، یا حی یا قیوم. دن مقرر ہو گیا، اتنی بڑی اگ جلائیے کہ کائنات اس اگ دا تصور بھی نہیں جے کر سکتی. اللہ اکبر، یا حی یا قیوم. تے جدو ساری اگ نو جلا لیا، ہن اگ اتنی تیز ہے، اگ اتنی زیادہ ہے کہ کیڑا بندہ ہے جڑا ابراہیم علیہ السلام نو اس اگ دے وچ سٹن واسطے جائے. اچھا مشورہ کیتا گیا، یار ایک منجیک بنا لینے آ، او دے وچ اللہ دے پیغمبر نو رکھاں گے تے دوروں اگ دی نظر کر دیواں گے. جڑاں والا دے رہن والے آ، ادھر ساریاں تدبیراں تے سازشاں پوریاں ہو چکیاں نے. میں اپنے لفظاں وچ کہنا، عرشاں دے اُتے ملائکہ بھی تڑپ اٹھے ہون گے تے کہندے ہون گے رب کریم ساڈے کولوں بھی اے نظارہ نہیں پیا ویکھیا جاندا. اللہ اج تیرے پیغمبر نو اگ دی نظر کیتا جا رہے ہیں تے رب نے اپنے فرشتے نو اجازت دے دیتی، جاؤ نا میرے ولوں اجازت ہے. اللہ اکبر کبیرہ. ابراہیم علیہ السلام دے کول فرشتے آئے نے، اللہ دے پیغمبر اشارہ کرنا تہاڈا کام ہے، اس ساری اگ نو اس بستی دی نظر کر دینا ساڈا کام ہے. تسی اشارہ کرو تے سینا، اسی اسے اگ نو انہاں دے اُتے عذاب بنا کے سٹ دینے آ. جڑاں والا دے رہن والے آ، کامیاب تے او بندہ ہوندا نا جڑا 100% اللہ دے اُتے توکل رکھن والا ہوندا ہے. کامیاب تے متقی تے پرہیزگار او ہوندا نا جدی اسباب دے اُتے نظر نہیں ہوندی بلکہ مسبب اسباب رب کائنات دے اُتے نظر ہوندی ہے. توجہ کرنا، روایات دے اندر آندے حضرت جبرائیل علیہ السلام بھی آئے نے، آگے کہندے نے ابراہیم اشارہ کرو تے صحیح نا، اسی تانوں بچا لینے آ، بچا لینے آ. جے سارے رل کے سبحان اللہ کھوتے میں اگلی گل کراں. توجہ کرنا، توجہ کرنا. تے ابراہیم نے آکھیا ہوئے گا جے سونا میرے اے دکھ وچ راضی تے میں سکھ نو چل وچ پاواں.
اے میرے دکھ وچ راضی ابراہیم کہندے نے جے اللہ مینوں اگ وچ جان واسطے خوش ہے تے ابراہیم اگ وچ جا کے خوش ہو جائے گا۔ توجہ کرنا ادھر ابراہیم نو سٹن دی تیاری پہ کر دینے تے فرشتے کہندے نے اللہ دے پیغمبر حکم تے کرو نا تے اللہ دے پیغمبر دی زبان تے کو نعرہ جاری ہویا ہے۔ ابراہیم دی زبان نے اعلان کیتا جے مینوں مولوی دی مدد نہیں چاہیے دی، مینوں عرشیاں فرشتیاں دی مدد نہیں چاہیے دی، حسبنا اللہ و نعم الوکیل، مینوں کسے دی مدد دی لوڑ کوئی نہیں، ابراہیم نو اللہ کافی ہے، ابراہیم نو اللہ کافی ہے۔ ادھر منجیک دے وچ اللہ دے پیغمبر نو رکھ دیتا گیا ہے، انج کر کے سٹن لگے نے تے رب کہندا ہے قلنا یا نار کونی بردا و سلاما علی ابراہیم۔ ہن جے سبحان اللہ آکھو تے میں ایک جملہ اور بھی عرض کراں، سبحان اللہ نہیں نکلتی توڑی۔ توجہ کرنا، رب نے اگ نو مخاطب کر کے آکھیا نی اگے، اگ کہندی ہے جی میرے رب کریم کی حکم کی آرڈر ہے۔ ربا کی آرڈر؟ اے غور کر، تیرے دامن دے اندر میرا پرونا، تیرے دامن دے اندر میرا چیف گیسٹ، تیرے دامن دے اندر میرا مہمان، تیرے دامن دے اندر میرا پیغمبر، میرا نبی، میرا رسول آ رہے ہے۔ جے سبحان اللہ دی چھل آوے تے گروں ایک گل آوے، توجہ کرنا، طالب علم دا جملہ ضائع نہ کرنا۔ رب نے کیا ہوئے گا اگے کائنات والے میرے خلیل نو ساڑنا چاندے نے، کائنات والے ساڑنا چاندے نے، رب اپنے خلیل نو ٹھارنا چاندہ ہے تے میں ثابت کرنا چاہنا او نہیں جے ہندہ جو کائنات چاندی ہے، بلکہ او ہندہ جو کائنات دا رب چاندہ ہے۔ ابراہیم علیہ السلام گئے اگ وچ تے رب کہندے نہیں اگے ٹھنڈی ہو جا، پر اینی ٹھنڈی بھی نہ ہوویں، اینی ٹھنڈی بھی کہ میرے ابراہیم نو ٹھنڈ لگن لگ جائے، بردوں و سلام علی ابراہیم، ٹھنڈی ہو جاؤ تے انج دی ٹھنڈی ہو جا کے سلامتی والی بن جا۔ اللہ اکبر، یا حی یا قیوم۔ صحیح احادیث دے اندر آندا ہے کہ نمرود اپنے تخت تے اپنی عمارت دے اوتے آیا ہے تے آ کے کہندا ہے میں ویکھاں تے صحیح ابراہیم دا کوئلہ کنج بندا ہے، تے رب نے آکھیا نہیں اگے تیری تپش تے تیری حرارت پوری برقرار رہنی چاہیے دیئے۔ سارے بولو تے اگلی گل کراں، توجہ کرنا، تے اللہ نے آگ نو آرڈر دے دیتا ٹھنڈی ہو جا، تے اتے نمرود چڑھ کے ابراہیم دا حال دیکھن لگائے۔ میں اپنے لفظاں وچ کہنا وا، نمرود نے ابراہیم نو انار دے باغا دے اندر چہل پہل کر دیا ویکھیا ہے، تے میں کہیا اللہ گل سمجھ نہیں پئی ہوندی۔ رب کہندا میں کائنات والیاں نو دسنا چاہنا وا،
नमरूद अगों मारे ते इब्राहिम अग दे विच पर फर्क एवे अल्लाह दी कुदरत एवे इब्राहिम अग विच ठरदा पिया है ते नमरूद बाहर सड़दा पिया है ਉਹ ਰੱਬ ਹੈ ਉਹ ਬਾਹਰ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਬਗੈਰ ਅੱਗ ਤੋਂ ਸਾੜ ਸਕਦਾ ਹੈ ਤੇ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਅੱਗ ਵਿੱਚ ਪਾ ਕੇ अल्लाह दे पैगंबर ने सब्र कीता बाहर कैफ एक आजमाइश व इज़िब्तला इब्राहीम रब्बुहु बिकलिमातिन फअतम्महुन्ना अल्लाह के पैगंबर अल्लाह दे दरबार विच आए जी मेरे पैगंबर रब्बा मैं कुछ मंगना चाहना मैं कुछ मंगना चाहना रब ने क्या होएगा मंग मैं कुछ देना चाहना ते इब्राहिम ने दुआ की थी रब्बी हबली मिनस सालिहीन ऐ मेरे रब्बे करीम मैनू पुत्र अता करना मैनू नेक बेटा अता करना अल्लाहु अकबर कबीरा अल्लाह रब्बुल इज्जत दी जात ने इब्राहिम नू बेटा दे दिता पुत्र दे दिता ते मियां चश्मे फलक ने नजारा देखया कि अल्लाह दे हुक्म ते आर्डर दे नाल हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम ने अपनी बीवी हाजरा नू नाल ले ते अपने बच्चे नू नाल ले लिया अल्लाह दा कुरान ऐलान करदा जे रब्बना इन्नी अस्कलतु मिन दुर्रियती बिवादिल गैरि दी ज़र्इल तवज्जो करना ए मियां मक्का दा मकाम है चटियल मैदान है नीरे पहाड़ ने बंदा ना बंदे दी जात कोई नहीं पानी ते सब जाते हरियाली दा नामो निशान कोई नहीं ते इब्राहिम नू आर्डर आ गया इस चटियल मैदान दे अंदर अपनी जवान हाजरा नू छोड़ दे अपने नौमौलूद बच्चे नू छोड़ दे ते इब्राहिम ने दोवां नू जमीन दे उत्ते बिठा दिता ते वापस टुरन लगे ने ते सैयदा हाजरा सामने आ गईयां ते कहंदियां ने इब्राहिम मैं तुहाडे पिछे मैं तख्त छड्डे महल छड्डे मैं ते बादशाह दी बीवी बादशाह दी बेटियां मैं ते दुनिया दे विच कोई दुख नहीं जे वेखिया ते दसो ना इस मैदान विच किदे सारे मैनू छड़ के चले आओ ते इब्राहिम ने क्या होएगा मेरा दिल ते नहीं ना करदा सारी जिंदगी पिछों मैं पुत्र दा मुंह वेखिया है ते मैं अज तुहानू मैदान विच छड़ के चला वां ए मेरा आर्डर नहीं मेरे अल्लाह दा आर्डर है मैं अपनी मर्जी ते कर दई कोई नहीं ते सैयदा हाजरा कहंदियां ने अच्छा अच्छा जे आर्डर कायनात दे रब दा आया है फिर मैनू कोई एतराज नहीं जे अल्लाहु अकबर या हय्यु या कय्यूम ऐ मियां हजरत इब्राहिम टुरदे रहने ते वापस चले गए ते दामन फैला के कहंदे ने रब्बे करीम मैं अपनी बीवी ते अपने पुत्र नू खाली जमीन विच छोड़ के आ गया ऐ मेरे रब्बे करीम तू लोकां दे काफलां दा रुख इन्हां दे पासे कर दे अल्लाह उथे रौनकां नू बहाल कर दे अपनी कुदरत दे खजानियां दे विचों इन्हां नू फल भी अता कर दे सैयदा हाजरा दे सबर दा पैमाना छलके अजे मियां देखिया जदों शौहर भी अखां तो दूर हो गया सत्तू भी मुक गए ते खाण नू शै भी कोई नहीं हुण इस्माइल तड़प रहा है पानी चाहिए दुध चाहिए हुण की करिए
کائنات دی کوئی شے بھی موجود کوئی نہیں جے اے ماں حاجرہ نے دوڑنا شروع کیتا جے صفا تو چلیاں نے مروہ دی پہاڑی والے دوڑیاں نے پھر مروہ تو چل کے صفا وال چکر پیاں لاندیاں نے پتائے تھے سے بھی کوئی نہیں پر ماں دے کولا پتر دی تکلیف تے نہیں نہ ویکھی جاندی ماں دی ممتا تڑپ اٹھیے توجہ کرنا ابا اسماعیل تڑپے نے تے اللہ نے اسماعیل دی ایڈی لگن نال زمزم دا پانی جاری کر دیتا ہے دوسری آزمائش پہلی آگ میں گئے اللہ کے لیے دوسری بیوی اور بیٹے کو چھوڑا اللہ کے لیے باہر کیا وقت گزرتا رہا تے پتر جدوں تھوڑا جہا وڈا ہویا فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى توجہ کرنا تیجی آزمائش آئی ابراہیم اپنے پتر اسماعیل کول آئے نے جدو پتر تھوڑا جہا بڑا ہو گیا تے آکے کہندے رے پتر میں خواب دیکھے آئے کہ چھری میری یہ چھری میری یہ گردن تیری یہ کڈے تسی خاموش ہو تسی کیوں نہیں سبحان اللہ جو میں آپ سے بات کر رہا ہوں آپ کو سمجھ کوئی نہیں آ رہی جی بھائی اگر سمجھ آ رہی ہے تو تھوڑا سا ہل جل لو اللہ تو اڈی گرمی دور کرے میں کوئی تے شربت تے نہیں لایا میں تے دعا ہی کر سکنا اللہ اکبر توجہ کیجئے پتر جوان ہو گیا پتر جی ابا جی میں نا خواب دیکھے ہے کہ نا چھری میری ہے تے گردن تیری ہے تے میں تینوں ذبح کر رہا ہوں تے پتر نے اے نہیں آکھیا کہ خواب تساں ویکھیا تسی جانو تے پتر کہندا ہے ابا جان تسی نبی ہو تے نبی دا خواب صرف خواب نہیں ہوندا اللہ دا حکم ہوندا ہے توجہ کرنا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى قال یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین پتر دی فرما برداری دیکھنا پتر دی اپنے باپ دے سامنے گل منن نو دیکھنا فوراً اعلان کر دیتا ابا جان تسی یو کرنا جدا تونو اللہ نے حکم تے آرڈر دیتا ہے تے رہ گئی اسماعیل دی گل تے میں اعلان کرنا تسی مینو صابر پاؤ گے مینو صبر کرن والے دے وچوں پاؤ گے اللہ اکبر یا حی یا قیوم باپ نے رسی نال لے لئی چھری بھی نال لے لئی تے اپنے بیٹے نو لے گئے اللہ نے اس بندہ نہ چیز نو او پہاڑ دی چوٹی بھی دکھائیے جتے اللہ دے پیغمبر ابراہیم نے اپنے بیٹے نو تھلے لٹا لیا توجہ کرنا تے پتر کہنے لگے ابا جان اے اپنے اپنیاں اکھاں تے ذرا پٹی بن لیا جے کدھرے پتر دے چہرے تے نظر
پہ جائے تے اللہ شفقت دی وجہ تو رحم دی وجہ تو کدرے اللہ دا حکم نہ چھٹ جائے اللہ اکبر کبیرہ زمین سہمی پڑی تھی آسما شاکل تھا بیچارہ نہ اس سے بیشتر دیکھا تھا یہ حیرت کا نظارہ پدر تھا مطمئن بیٹے کے چہرے پر بحالی تھی چھری حلقوں میں اسماعیل پر چلنے ہی والی تھی مشیت کا مگر دریا رحمت جوش میں آیا اور اسماعیل کا ایک روح گٹا کٹنے نہیں پایا باپ نے بیٹے نو لٹا لیا تے چھری پہ چلاندے نے تے رب اعلان کر کے کہندے نی چھریے تو چلنا کوئی نہیں توجہ کرنا نی چھریے تو چلنا کوئی نہیں تو چلنا زور لا رہے ہیں چل جا تے رب کہندا جبرائیل جا دوڑ کے چلا جا اللہ نے صرف چیک کرنا سی پانڈا کچا ہے یا پکا ہے اللہ دا پیغمبر ہے تے جا جنت وچوں دمبا لے جا کی لے جا دمبا لے جا انج بیٹا اولاد اپنی بیڈ سے گر جائے نا تو وہ برداشت نہیں ہوتی ٹوردا لڑک جائے نا تے باپ نو چٹکا لگدا ہے پریشان ہوندا ہے دکھ لگدا ہے تکلیف لگدی ہے اتنا جگر اتنا حوصلہ چلا رہے ہیں چھری چلا رہے ہیں تیرا وہ کہندہ نہیں چھریے سارے بولو تے گل کرا تو چھری نے بھی کیا ہوئے گا جی ربا میں کہ ربا گل سمجھ نہیں آ رہی طالب علم تے کوئی فتوہ نہ لگانا میں اپنے وجدان وچ ایک جملہ کہنے لگا رب نے کیا ہوئے گا نہیں چھریے گل سمجھ لے جی میں ساری کائنات دا رباں انج میں تیرا بھی رباں تے جی میں ساری کائنات دے اتے اللہ نو مننا لازم ہے تے اللہ دی مننا جی ربا کی حکم ہے تے رب کہندا تو جدے ہاتھ وچ او بھی میرا ہی ہے تے جدے تو اتے چلن نو تیار ہے او بھی تے میں آرڈر کرنا تو چلنا تے میں طالب علم بن کے سوال کیتا ربا جدوں اینو بچانا سی تے پھر چھری تھلے رکھیا کیوں ہی تے رب نے کیا ہوئے گا چھری نو میں رکھیا تائیں کہ ابراہیم دی آزمائش ہونی چاہی دیئے تے اسماعیل نو میں بچایا تائیں کہ ایدے وچوں میرے محمد نے آنائے اللہ اکبر کبیرہ میرے احمد نے آنائے میرے کملی والے نے آنائے میرے خاتم النبیین نے آنائے بدر الدجا نے آنائے شمس الشہا نے آنائے ساکی کوثر نے آنائے صافی معاشر نے آنائے مکین گنبد خضرا نے آنائے ساری کائنات دی رونق نے آنائے مقصد کائنات نے آنائے مقصود کائنات نے آنائے جدے بارے کائنات اعلان کر دی رہی دیئے کہ کنا سونا رب سونے نو بنایا تے سونے آدمان ٹوٹ گئے
سونے ورگانا اور کوئی آیا سونے ورگانا اور کوئی آیا تے سونے آدے مان ٹوٹ گئے تین بڑی آزمائشیں کی اللہ کے پیغمبر کی اب میں آپ کی خدمت میں عرض یہ کرنا چاہتا ہوں کہ اللہ کے پیغمبر کو اللہ نے انعامات کیا دیے یہ فقط سننے سنانے کی باتیں نہیں ہیں جو اللہ کی آزمائش پر پورا اترتا ہے اللہ پھر اس کو انعام دیتا ہے اللہ اس کو انعامات دیتا ہے آئیے میں چند انعام آپ کی خدمت میں عرض کرتا ہوں حضرت ابراہیم نے دعا کی تھی اے میرے رب کریم میرا دل کر دے کہ آخری زمانے دے وچ ایک نبی آن والا ہے ایک نبی آن والا ہے جدی زلف ورگی کسی دی زلف کوئی نہیں ربا ہونا ایک نبی آن والا ہے جدی اکھ ورگی کسے دی اللہ ہونا ایک نبی آن والا ہے جدی چال ورگی کسے دی اللہ ایک نبی آن والا ہے جدی گفتار ورگی کسے دی اللہ وہ نبی آن والا ہے تینوں تے مینوں پسینہ آ جائے تے شکی اولاد بھی دور کر دیئے اللہ وہ نبی آن والا ہے جنوں پسینہ آئے گا تے صحابہ شیشیاں لے کے آ جان گے اللہ اونا نبی آن والا ہے کہ جس نبی دا خون کسے صحابی دے منہ دے وچ کلی بن کے چلا جائے تے نبی انہوں آکھے جا سٹ کے آ جا تے او صحابی سٹ کے نہ آئے خون مصطفیٰ نو اپنے جسم دی زینت بنا لوے اللہ او نبی آن والا ہے سارے بولو تے ہور گل کران میں کہا ربا کیڑا نبی آن والا ہے حضرت ابراہیم علیہ السلام نے کیا ہوئے گا ربا انجدہ نبی آن والا ہے کہ جنوں تو پیدا کر دیتا تے کائنات دے وچ پھر او دے ورگا نہ پہلو آیا ہے نہ بعد وچوں قیامت تک ہے اللہ او نبی آن والا ہے تے نہ میں دعا کرنا اللہ انہوں میری اولاد وچ پیدا کر دے ابراہیم علیہ السلام کی یہ شان کافی ہے کہ وہ اللہ کے پیغمبر ہیں اللہ کے رسول ہیں تے رب کہندا ہے ابراہیم میں تیری نسل نو مزید 4 چن لاواں او دی نسبت نال آگے کیا دعا مانگی وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ انعام کی دیتا قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا دوجا انعام رب نے دیتا ابراہیم ہن قیامت تک جنی کائنات یونی ہے ساری کائنات دا امام تے لیڈر تو ہے اور حضور علیہ السلام کو بھی میرے پیغمبر اللہ نے کہا حضور علیہ السلام کو بھی اللہ نے یہ بات کہی کہ میرے پیغمبر آپ بھی ملت ابراہیمی کی اتباع کریں گے یہ بھی ابراہیم علیہ السلام کو کیا ملا انعام ملا ہن سارے رل کے سبحان اللہ کھوتے میں آخری انعام دی گل کر اللہ فرمان دینے ابراہیم اے انعام میں تینوں ہور دینا کہ امت مصطفیٰ دی ہوئے گی نماز محمد دی امت پڑھے گی
تے اونی دیر تک میں نماز نو قبول نہیں جے کرنا جنی دیر تک دوزانو ہو کے بیٹھ کے آکھنا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم اے میرے ابراہیم اے میرے پیغمبر میرے نبی تے رسول میں آخری امت دے وچ بھی تیرے ذکر نو جاری فرما دے مانگا جڑا والا دے رہن والیا ذرا غور تے کرنا اگر طالب علم دی تمہید تیرے ذہن وچ تے میں تمہیدی طور تے عرض کیتا سی جنہ ایمان زیادہ ہوئے گا جنہ تقوی تے پرہیزگاری زیادہ ہوئے گی امتحان بھی اونا مشکل آئے گا پیپر بھی اونے اوکھے آن گے پر رب کہندے میرے بندیا میری آزمائش سے اتے جویں جویں تو پورا اتردا جائے گا اللہ تینو کامیابی عطا کردا جائے گا تے اللہ دی کامیابی دا معنی اے وے اللہ تینو جنت دا داخلہ عطا فرما دے گا تے جڑا بندہ جنت وچ چلا جائے گا اللہ دے قرآن دا فیصلہ ہے خالدین فیہا ابدا جڑا بندہ جنت وچ جائے گا پھر باہر نہیں کڈیا جائے گا او ہمیشہ ہمیشہ لئی جنتی بن جائے گا تو یاد رکھیے جب بھی کوئی دنیا میں آزمائش آ جائے دکھ آ جائے تکلیف آ جائے پریشانی آ جائے تو گھبرانا بولو گھبرانا ڈٹ جاؤ استقامت کے ساتھ رہو جب اللہ کی آزمائش پر صبر کرو گے تو پھر رب انعام نال نوازدا تے جنوں رب نوازے آپ مصیبتوں پر صبر کرنے کی کوشش کریں گے دوستو آج ہمارے لیے ایک بہت خوشی کا دن ہے وہ اس وجہ سے کہ ہمارے پنجاب میں پولیس کے ادارہ نے پنجاب پولیس نے کھلی کچہری کا ایک نظام شروع کیا ہے تو آج جمعہ کی نماز کے فوراً بعد ہمارے علاقہ جڑا والا کے جو ایس ایچ او ہیں فاروق نیازی صاحب وہ آپ کے سامنے حاضر ہوں گے اور جو بھی لوگوں کے مسائل ہیں جو بھی ان کی مشکلات ہیں جو بھی کسی قسم کا کوئی کیس ہے وہ آپ ان کے ساتھ ذکر کر سکتے ہیں اور ان کی طرف سے یقین دہانی کروائی جاتی ہے کہ آپ کے جو بھی مسائل ہیں وہ انشاءاللہ ان کی طرف سے حل کیے جائیں گے تو جن حضرات کے جو مسائل ہیں یا مسائل نہیں بھی ہیں تو آپ اس کا طریقہ کار آج لازمی دیکھیے گا آپ حضرات بخوبی جانتے ہیں کہ ہر بندہ پریشان ہے کسی کا کوئی مسئلہ ہے کسی کا کوئی مسئلہ ہے تو اس موقع کو غنیمت جانیے کہ پنجاب پولیس جو ہے وہ خود حاضر ہو رہی ہے آپ کے مسائل کو سننے کے لیے اللہ ان کے اس اقدام میں ان کو استقامت نصیب فرمائے اور اللہ پوری امت مسلمہ کے جتنے مسائل ہیں اللہ ان کو خود حل فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین